غلام قمبر چشتی صاحب سٹیج تے تشریف لے رہے ہیں، تالیاں نال استقبال کرنا ہے۔ ککڑ اٹا ضلع خانیوال تو تشریف لے آئے ہیں، تالیاں نال استقبال کرنا ہے۔ بہت خوبصورت لکھاری، انتہائی ایک منفرد انداز دے نال جناب غلام قمبر چشتی صاحب۔ اجازت ہے عابد تمیمی دے محبتوں دے مقروض شاداب زین دوستو السلام علیکم۔ مشاعرہ تساں سن لیا، عابد صاحب دی میں تو کتاباں ویکھن آیا ہم، بڑیاں بڑیاں کتاباں، بہت کچھ چھوڑ گئے، یہ یونیورسٹی چھوڑ گئے، کہیں کتاب دا نام یوسف نیر صاحب، کہیں کتاب دا نام رضوان صاحب، بہت بڑی کتاباں، یہ ادب تخلیق ہوندا رہا سی، اس دے وچ عابد صاحب دا شعر رہا سی۔ روح تو میرا ان یاد ہے، توانوں ایک لوری دی ضرورت ہے، میں لوری سناواں تو سمجھاؤ۔ تھکی ہوئی سماعتوں میں زیادہ دیر تکلیف نہ دیواں۔ آئے میرے خیال کے کعبے میں جب حضور، آئے میرے خیال کے کعبے میں جب حضور، یوسف نے جھک کے حسن کی خیرات مانگ لی۔ بڑی مہربانی، ذرا نوازیاں تواڈی محبتاں۔ عابد تمیمی صاحب میرے بہت پرانے دوست ہیں، واللہ شومی قسمت کہ میں انہوں نے اتھے بینک دے وچ کئی دفعہ ملن بھی آیا، لیکن کوئی مشاعرے دا اتفاق نہ ہو سکیا، اتھے میں میرا پہلا چانس۔ آئے میرے خیال کے کعبے میں جب حضور، یوسف نے جھک کے حسن کی خیرات مانگ لی، قمبر میرے سخی سے ملاقات کے لیے رب نے 18 سال کی ایک رات مانگ لی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سہم کے بہ گئے، لفظ خیال سہم کے بہ گئے، قمبر قلم سچیندہ رہ گئے، قمبر قلم سچیندہ رہ گئے، کاغذ دی دھرتی تے رات شک نہیں عابد فلک تو لہ گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ وہ ولی کامل ہے، میں اس واللہ مشاعرے فروری تو جشن باہر دن رات مشاعرے آپ ہی تھکویا مسلسل جگارے بھی ہیں،
لیکن میں تو اس ہستی دی زیارت واسطے آیا تے انشاءاللہ صبح انہوں نے مزار تے حاضری دیسا میرے آمن دا مقصد پورا ہوئی سی. میں گداگر ہاں ہوں دے درد گداگر دا گداگر. تہاڈی مہربانی تہاڈی شفقت. میں کوئی تشریح نہیں کرنی. میں اس ہر زمین تے کہیں شیر دی تشریح کر کے دسنا گستاخی سمجھے نا جو ایک ادیب دی دھرتی ہے. میں گداگر ہاں دے درد گداگر دا گداگر. قطرہ ہاں مگر ہاں میں سمندر دے برابر. قطرہ ہاں مگر ہاں میں سمندر دے برابر. اتا ہی تنی تک پوندی تڑے شیش محل تے میرے کاسے دا خزانہ ہے سکندر دے برابر. بڑی مہربانی شفقتاں تواڑیاں مہمان سمجھ کے سن دے پہ. تواڑی بڑی عزت افزائی کرنے پہ تواڑی مہربانی. میں نوکراں تواڑا خادم. میں تا تمام جڑے محبتاں دے پیغمبر موجود ہیں نا میں تے انہاں دا ادنا جیا مبلغ ہاں. کمر جو ٹوٹ گئی ہے بابت ایڈی تو میڈے لاشے کو کی میں چاہیے. ہاں صبح دا ٹائم ہے نا میں چاہنا سرکار رسالت مآب دا ذکر ہو گیا اس تو بعد انہاں دا حق ہے. کمر جو ٹوٹ گئی ہے بابت ایڈی تو میڈے لاشے کو کی میں چاہیے. میں جوان ہاں تے تو ضعیف ہیں تو میڈی برچی کیویں کٹے سے. میں جوان ہاں تے تو ضعیف ہیں تو میڈی برچی کیویں کٹے سے. نکل دی برچی خدا جو ڈٹھی آواز آئی حسین بس کر. سرکار فرمیندے نا جہاں تا اکبر تو ابتدا ہے جی آئے اصغر تا کیا کرے سے. بڑی کمر جو ٹوٹ گئی ہے بابت ایڈی تو میڈے لاشے کو کیویں جیسے. میں جوان ہاں تو ضعیف ہیں تو میڈی برچی کیویں کٹے سے. نکل دی برچی خدا جو ڈٹھی آواز آئی حسین بس کر. سرکار فرمائندے نا جہاں تا اکبر تو ابتدا ہے جے آئے اصغر تو کیا کرے سے. متاں بختاں دا کوئی ساتھی مل پوے کہیں موڑتے. گزارنی پئی زندگی غربت لکائیں دیاں. متاں بختاں دا کوئی ساتھی مل پوے کہیں موڑتے. گزارنی پئی زندگی غربت لکائیں دیاں تے مکیا جوانی دا لہو چہرے نو زردی کھا گئی. مکیا جوانی دا لہو چہرے نو زردی کھا گئی. آسان دے ہر دربار تے ڈیوے بلیندیاں تے مادی دے تپ دے تھلکنو این دور دے معاشر تائیں. مادی دے تپ دے تھلکنو این دور دے معاشر تائیں. حسرت ضعیفہ تھی گئی یوسف گلیندیاں. بڑی مہربانی. حسرت ضعیفہ تھی گئی یوسف گلیندیاں تے مغرب دے پیراں چ رول گئی مشرق دی غیرت دوستو. مغرب دے پیراں چ رول گئی مشرق دی غیرت دوستو. کائی دھی ہوا دی مر گئی گھنگرو بنیندیاں. کائی دھی ہوا دی مر گئی گھنگرو بنیندیاں تے کمبر تنگیندہ مر گیا چڑسی وفا دسج. کمبر تنگیندہ مر گیا چڑسی وفا دسج.
بہوں وقت لگیا ہے رات کو زلفاں کنجیندیاں بڑی مہربانی بڑی مہربانی ذرا نوازی ذرا نوازی ذرا نوازی کمبر تنگھیندا مر گیا چڑسی وفا دا سج بہوں وقت لگیا ہے رات کو زلفاں کنجیندیاں تیڈا مغرب دی ترقی نے اڈایا ہوش ہے میں قبلہ تو میں نہیں آکھنا میرے والے پاسے دیکھو کیونکہ اتنے کوئی پہلا مشاعرہ تھوڑا ہے تے جس ٹائم میں ویکساں میں خود تھوڑا احترام کرے سا انشاءاللہ مغرب تیڈا مغرب دی ترقی نے اڈایا ہوش ہے میں کو مشرق نے رلایا شہر دی فٹ پاتھ تے تیڈا مغرب دی ترقی نے اڈایا ہوش ہے میں کو مشرق نے رلایا شہر دی فٹ پاتھ تے کہندے چہرے تو تبسم میں ادھارا کیوں منگا کہندے چہرے تو تبسم میں ادھارا کیوں منگا ایویں چنگا ہے روندا راواں بے بسی دی لاش تے بڑی مہربانی بڑی مہربانی تے غزل ہے کہ گنجائش ہوئے تو اچھا ورنہ اذان آ گئی نماز میں تو پڑھائی نا کچھ لوگ دوستی کو انجا وقار دین دین دیکھو سہیں یہ جڑا دوڑا ہے نا دوڑا میں خود چھوڑی کھلوتا اے ڈسٹرکٹ جانگ دوڑے دا کعبہ ہے کچھ لوگ دوستی کو انجا وقار دین دین دل وچ منافقت دے مندر اسار دین دین بڑی مہربانی بڑی مہربانی کچھ لوگ دوستی کو انجا وقار دین دین دل وچ منافقت دے مندر اسار دین دین تے جگ تے فرعونیت دے پرچار ہی میرا سن جگتے فرعونیت دے پرچار ایویں راسن کیوں میڈے وطن دے واسی موسیٰ کو مار دین دین بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی جگتے فرعونیت دے پرچار ایویں راسن میڈے وطن دے واسی موسیٰ کو مار دین دین تیرے کول اٹی کہہ نہیں تو کوئی گال نہیں ضعیفہ تیرے کول اٹی کہہ نہیں تو کوئی گال نہیں ضعیفہ آج دے غریب دل دا یوسف ادھار دین دین بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی تھوڑی محبتاں لے آئیں تیرے کول اٹی کہہ نہیں تو کوئی گال نہیں ضعیفہ آج دے غریب دل دا یوسف ادھار دین دین تے قاتل اجرتی میں کو توڑے ہون تا مار چھوڑے قاتل اجرتی میں کو توڑے ہون تا مار چھوڑے پائے بال میں کو بخ دے تانے ہزار دین دین قاتل اجرتی میں کو توڑے ہون تا مار چھوڑے پائے بال میں کو بخ دے تانے ہزار دین دن تے میڈے شہر دے حاتم ایڈے غریب تھی گئے میڈے شہر دے حاتم ایڈے غریب تھی گئے حسرت کو عمرہ ساری در تے کھلار دین دن بڑی مہربانی میڈے شہر دے حاتم ایڈے غریب تھی گئے حسرت کو عمرہ ساری دارتے کھلار دین دن تے قبلہ میں اکثر کوئی دوستوں مخاطب ہوں نا تو نال اے بھی آتا ہوں نا کئی دوست ایسے ہوں جڑا ایسے سمجھ دیں بھی یہ بندہ جڑا سانو مخاطب کر رہے ہیں نا داد منگو ایسی بات نہیں میں اعتراف کرنے والا شخص ہاں ہر شہر نو آپ تو بہتر سمجھنا تے میں کریکشن دی نظر کرنے واسطے اگلے بندے نو مخاطب کرے نا
اس تے نظر پا جیندے عذاب دیویں مویاں پھلاں دی چادر بڑی جیندے عذاب دیویں مویاں پھلاں دی چادر قبر پرست لوگ ان بندے کو مار دیندے بڑی مہربانی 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 جیندے عذاب دیویں مویاں پھلاں دی چادر تے اون شہر وچ بھی کمبر سردی تو کمدا رہ گئے سردی تو کمدا رہ گئے جتھوں دے لوگ ہاتھ تے سورج اتار دیندے نے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی اون شہر وچ بھی کمبر سردی تو کمدا رہ گئے جتھوں دے لوگ ہاتھ تے سورج اتار دیندے نے ڈائے پایا ہے کمبر عرشو تو ارمان دے قابل رہ نہیں میں ایویں تباہ آزمائی کریندا پیاں دوڑے تے میرا ایڈا ماحول کوئی نہیں ڈائے پایا ہے کمبر عرشو تو ارمان دے قابل رہ نہیں تے اس دور دے کہیں بھی وقت پرست انسان دے قابل رہ نہیں تے ساڈے منہ غربت جلسا چھوڑے پہچان دے قابل رہ نہیں اسا ترس پیار خلوص جائے احسان دے قابل رہ نہیں بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی اسا بال فقیر فقیراں دے اسا بال فقیر فقیراں دے ساڈے منہ نہیں بھمدے کہنوں اسا بال فقیر فقیراں دے ساڈے منہ نہیں بھمدے کہنوں سانو جھنکاں وچ آ نیندر ویندی اے جھٹ ساہ نہیں پمدے کہنوں سانو جھنکاں وچ آ نیندر ویندی اے جٹ ساہ نہیں پمدے کہنوں او ساڈے بھورے سائے تو جاگ ڈردا ہے باویں کوئی نہیں سے کھمدے کہنوں او گھر کمبر فقیر دے کہیں آونا ہے او جدا راہ نہیں امدے کہنوں بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی اسا بال فقیر فقیراں دے ساڈے منہ نہیں بھمدے کہنوں سانو جھنکاں وچ آ نیندر ویندی اے جھٹ ساہ نہیں پمدے کہنوں ساڈے بھورے سائے تو جاگ ڈردا ہے باویں کوئی نہیں سے کھمدے کہنوں گھر کمبر فقیر دے کہیں آونا ہے جدا راہ نہیں امدے کہنوں تے اسا بال فقیر فقیراں دے تساں ملک دے خاص نواب ہو اسا بال فقیر فقیراں دے تساں ملک دے خاص نواب ہو تے ہر واسطے عین حقیقت ہو ساڈے واسطے دھندلے خواب ہو ہر واسطے عین حقیقت ہو او ساڈے واسطے دھندلے خواب ہو اسا لڑے ہوئے کاکھ ہائیں بھرماں دے تساں نفرت دا سیلاب ہو او جگ واسطے وستی رحمت ہو ہے کمبر کان عذاب ہو بڑی مہربانی بڑی مہربانی میں کل رات سنیا ہے عجب شور و غلہ او خوابہ یا میرے خیالاں دا منظر میں کل رات سنیا ہے عجب شور و غلہ ضمیر خانن جگہ ہے ہاں میں کل رات سنیا ہے جب شور و غلہ او خوابہ یا میرے خیالاں دا منظر ایویں دیتے دیتے تھیا گھکندارا نقابہ یا میرے خیالاں دا منظر ایویں دیتے دیتے تھیا گھکندارا نقابہ یا میرے خیالاں دا منظر نگاہ میڈی اندے قدم چمدی رہ گئی
سواب آیا میرے خیالاں دا منظر او کمبر دا دلبر شلا جگت جیویں جناب آیا میرے خیالاں دا منظر بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی جناب آیا میرے خیالاں دا منظر یہ ساڑی ایک سریکی رکھتے جڑے میں پیش کریں دا پیاں کہ میں کون فکر کہہ بھی ستم گردی نہیں میرا دشمن میرا پاس باں تھی گیا ہے میں کون فکر کہہ بھی ستم گردی نہیں میرا دشمن میرا پاس باں تھی گیا ہے آج تو کوئی نہ میں کو مسافر سڈے میرا خاکی مکان آسمان تھی گیا ہے آج تو کوئی نہ میں کو مسافر سڈے میرا خاکی مکان آسمان تھی گیا ہے میں تاہیں جھونپڑی کو سجندہ پیاں میری غربت دا موجد میں ماں تھی گیا ہے آج تک کمبر خوشی نہ آزان دے تیرا کافر سنا مسلمان تھی گیا ہے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی میں کون فکر کہیں بھی ستم گردی نہیں میرا دشمن میرا پاس باں تھی گیا ہے آج تو کوئی نہ میں کو مسافر سڈے میرا خاکی مکان آسمان تھی گیا ہے میں تاہیں جھونپڑی کو سجندہ پیاں میری غربت دا موجد میں ماں تھی گیا ہے آج تک امبر خوشی نال آزان دے تیرا کافر سنا مسلمان تھی گیا ہے تیرا کافر سنم مسلمان تھی گیا ہے ہاں بس دیکھو بے وفائے سڈن دی تیری عادت بس دیکھو بے وفا ہے سڈن دی تیری عادت کدی اپنی وفاواں تے بھی کچھ سوچ لیا کر کدی اپنی وفاواں تے بھی کچھ سوچ لیا کر او قاتل نظر نہیں چھپدی نقاباں دی اوٹ وچ مقتول دی ہاواں تے بھی کچھ سوچ لیا کر بڑی مہربانی تے اے ہے میری تمہید تے تانوں ستاون دا ٹائم ہونا ہے جے کتا ہے کل چھوڑیا ہے طبقات دی تقسیم وچ جے کتا ہے کل چھوڑیا ہے کل چھوڑیا ہے کل چھوڑیا ہے طبقات دی تقسیم وچ میں بھی کہ مظلوم دی خوشیاں دا کمبر باغ ہم تے چنگا کیتا ہی دھوکے سٹی ہے میری اس اوقات نو جو میں تڑی چادر اتے غربت دا کالا داغ ہم بڑی مہربانی چٹے ڈی کو لٹ گدا تیری خدائی نے میں کوں ہن تا تڑے انصاف دی عنایت آوے ہا ایک کمبر غریب لٹیا ہے جی چپ کر کے دے گیا ہے تیڑا خسیندہ مدنی تول قیامت آویا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی خزائیں پاک بہار گلے نئے پاگل تھی گئے خزائیں پاک بہار گلے نئے پاگل تھی گئے پوئے نینگ ملار گلے نئے پاگل تھی گئے اور ماضی دی تربت تے کمبر رومنا چنگئی این دورے سچا یار گلے نہ پاگل تھی گئے بڑی کمبر نو یار جو رب نظر دائے ہاں اس تو پہلے ٹھیک کمبر نو ہاں چشمے بہادر آ کے خالق اپنی تخلیق نو سجا کے سائیں بس آخری دو چار کے چشمے بہادر آ کے خالق اپنی تخلیق نو سجا کے واللہ بخدا سارا نہیں سنا پانچ چار کے چشمے بہادر آ کے خالق اپنی تخلیق نو سجا کے تے ول حسینہ دے کبریات او آپ صلوات پڑھدا ہو سی تے ول حسینہ دے کبریات او آپ صلوات پڑھدا ہو سی کمبر تے فتوی ہزار لاوو
میں چاند دی پوجا کریں دا راسا مینوں یقین ہے میرے سنم دی نلائن چوم کے اوپر داؤ سی بڑی مہربانی بڑی مہربانی مینوں یقین ہے میرے سنم دی نلائن چوم کے اوپر داؤ سی تے اسے توصیف اسی سلیندو ہیں کتاب بھول گیا ہے قلم چیندے چیندے تے تصویر دل تے سجائندے سجائندے مصور جو تصویر چاہ کے دے دا تو خود بن گیا ہاں بڑھائندے بڑھائندے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی کمبر نو یارے جو رب نظر دا ہے نہ کیویں اوکوں بھلا چھڑے ساں انتہائی توجہ کمبر نو یارے جو رب نظر دا ہے میں کیویں اوکوں بھلا چھڑے ساں جے بدلے اندے تیری جنت تا تیری جنت ولا چھڑے ساں کمبر نو یارے جو رب نظر دا ہے میں کیویں حکم بھلا چھڑے ساں جے بدلے اندے تیری جنت تا تیری جنت ولا چھڑے ساں ہاں سچا عاشق بروز معاشر بھی بیکو عملان دا خطرہ کوئی نہیں پھرا کے یارت میں اتنا رو ساں تیری جہنم بجھا چھڑے ساں بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی کمبر نو یارے جرات نظر دے میں کیویں حکم بھلا چھڑے ساں جے بدلے اندے تیری جنت تو تیری جنت ولا چھڑے ساں ہاں سچا عاشق بروز معاشر بھی نیکو عملان دا خطرہ کوئی نہیں پھر آ کے یارت میں اتنا رو ساں تیری جہنم بجھا چھڑے ساں تے سیما صفات آئی بدن سسیدہ سیما صفات آئی بدن سسیدہ عبدالحکیم دے مقام تے میں دوڑا پڑا ہوئی اب صاحب دی موجودگی تے والا یہ لفظی میرے منہ چ نکل گئے میں اعتراف جو کریندا انہاں دی محبتاں دا کہ آب صاحب ساڈے جنوبی پنجاب وچ جنگ اگر کہنوں کھول کے تسلیم کیتا ویندا ہے تو صرف آب تمیمی آب صاحب مینوں ادر کمر بھائی تانوں کوئی مار گتے سی سیما صفات آئی بدن سسیدہ رہی دھوپ دی تپش تو اولے وانگ ممولے سیما صفات آئی بدن سسیدہ رہی دھوپ دی تپش تو اولے وانگ ممولے متا کمر نفیس نہ لچک پوے تائیں کان کلیئر نہ کھولے دھیما بولے بڑی مہربانی بڑی مہربانی متا کمر نفیس نہ لچک پوے تائیں خام کلیئر نہ کھولے دھیما بولے تے جویں بھکا شیر شکار تے لاندا ہے ودی باج باج خان نو گولے لائٹ کولے کمبر بمبور دی ملکہ دا انجام بہوں پر ہولے جکڑ جولے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی آخر پہ اچھا ایک عوامی دوست واسطے ایک دوڑا لکائی کھلوتا میرے تا سارے سینئر دوست موجود ہیں لیکن کوئی پاروں آئے